ماشاءاللہ جی، ایتھے جی کاپیاں کتاباں وی ہیگیاں جنہاں تے کھانا شانا لکھیا ہوندا۔ ایدھر نیانے اپنا دیکھ رہے نیں۔ میری یوٹیوب فیملی دے نال میں اپنا اوہ پنڈ شیئر کر رہیا جتھے میں اپنا بچپن، اپنی کافی ساری لائف the time جیہڑا گزاریا۔ ایہہ جی اوہ گلی اے جیہدے چ میں بچپن وچ کھیلدا ہوندا سی۔ اسیں جی ہن چلے آں بچیاں نوں لے کے آئس کریم کھوان واسطے۔ ہاں، کدھر گئی مہتاب؟ مہتاب کدھر؟ چلو مقدس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ ماشاءاللہ جی، نالے صبح صبح دا ناشتے دا وی ٹائم اے تے ناشتہ جیہڑا تیار ہو رہیا وا۔ تے اج جی عمران جا رہیا اے جی لمبے سفر تے، اکلے جا رہے آ اج۔ تے سب نے دعا کرنی کہ نا خیر خیریت نال لگے، پر نہیں، ویڈیو تاں اسیں بعد چ اپلوڈ کرنی اے تے پر دعا تاں ساڈی فیر وی پہنچ جانی اے اللہ تعالیٰ دی۔ انشاءاللہ اللہ تعالیٰ خیر کرے گا اور خیر خیریت نال لے کے جاوے تے خیر خیریت نال واپس لے کے آئے انشاءاللہ۔ کتھے جا رہے آں تے تسیں ویڈیو دے نال ساڈی جڑے رہنا وا انشاءاللہ۔ تے جدے انشاءاللہ ویڈیو نال جڑے رہو گے نا تے انشاءاللہ اگے دا سفر گزردا جائے گا تے تہاڈے نال شیئر کراں گے۔ علیکم میری یوٹیوب فیملی، اسے واسطے جی ماشاءاللہ دیکھ لو، بیگم نے ایہناں دی جی لسی دے وچ کھوکھڑا مار کے دہی دے وچ تے مکھن والی لسی دے دتی۔ آ دیکھو مکھن اتے تے چینی پائی، نمک پایا، کیا کمال اے، یقین کر جو۔ گھٹ میں بھریا تے باقی میں رکھی اے۔ میں کہیا یوٹیوب فیملی نوں شیئر کراں کہ کیا مزیدار لسی اے۔ سبحان اللہ، قربان جاواں اوہدی نعمت۔ لو جی، آ جاؤ، آ جاؤ سرکار، دھپ بڑی جے۔ میں لے کے آ گیا ددھ، ہیں۔ ایہہ نیانیاں واسطے کوئی چیز بنائی شنائی اے، تے میں فیر لین جانا۔ تے انشاءاللہ دعا کرے۔ چلو جی میری یوٹیوب فیملی، میں جی ہن نکلن لگا کیونکہ دھپ وی واہوا چڑھ گئی۔ میرے سوچ سمجھ سی کہ میں صبح 6 بجے نکل جاواں گا، لیکن 8 وج گئے، لیٹ ہو گئے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ گولی جی امی واسطے لے کے آیا سی، امی نوں چوٹ لگ گئی سی۔ تے جی میں آ کے دساں گا اپنی یوٹیوب فیملی نوں کہ امی نوں چوٹ کداں لگی۔ ہاں، ایہہ اک اک گولی تے دو جیہڑیاں پہلے کھا لئیاں، تن پوری۔ لو جی مقدس، ایہہ چاول وی آ گئے۔ اوہ اپنے پچھے گوانڈھی نہیں سی ہوندے بھائی ہوریں، ہیں؟ اوہ آپاں جیہڑے رہندے سی گھر چ، اوہ جے دروازے دروزے نہیں سی، بجلی نہیں سی۔ اوہ نال آنٹی نہیں سامنے، اوہناں نے بھیجے، اوہناں دے بیٹے دے گئے چاول۔ امی کھاؤ پیو۔ چنگا امی، فیر دعا کریا میرے واسطے، ہیں؟ چنگا، مینوں ملو فیر، دعا کریا جے، ہیں؟ اللہ خیر نال لے کے جاوے، خیر نال لے کے آوے، ٹھیک اے؟ ہاں ہاں، ہتھ چمو۔ بسم اللہ۔ لو جی، میری ماں وی میرا ہتھ چم لیا۔ مقدس، چنگا بیٹا، اوکے، ٹھیک ہو گیا۔ ہاں مقدس، خیر نال دعا منگیا جی، اللہ پاک خیر نال، اللہ دے سپرد اے۔ سفر بڑا اے میرا۔ ماشاءاللہ جی، میں کنجوانی شوگر مل کول پہنچ گیا۔ ایہہ جی کنجوانی شوگر مل اے تاندلیانوالہ، لیکن قریب کنجوانی دے، بہت بڑی مل اے جی ایہہ۔ ہن میرا سفر تھوڑا رہ گیا جی۔ الحمدللہ جی، الحمدللہ جی، گھرے پہنچے آں۔ ماشاءاللہ جی، ایہہ لنگر شریف سی۔ لو جی، ایہہ میں اپنے پنڈ آیا تے ایہہ ساڈے گوانڈھی سی تے ایہناں دے آنٹی ہوریں، اوہناں دے بچیاں دے نال تے بچپن میرا بڑا اچھا گزریا جی۔ تے میں کہیا بڑا جیہڑا اے نا سکون ملیا جی اپنے آباؤ اجداد، اپنے پنڈ چ آ کے۔ دیکھو جی کداں فصلاں، نال اے گھر۔ میری یوٹیوب فیملی دے نال میں اپنا اوہ پنڈ شیئر کر رہیا جتھے میں اپنا بچپن، اپنی کافی ساری لائف the time جیہڑا گزاریا۔ ایہہ جی اوہ گلی اے جیہدے چ میں بچپن وچ کھیلدا ہوندا سی۔ بہت اچھا ٹائم گزریا جی ایتھے۔ بس انسان پیٹ دی خاطر انسان نوں پتہ نہیں اللہ نے کتھے کتھے لے جانا ہوندا۔ ایہہ جی اوہ گھر اے جتھے میں اپنا بچپن کھیل کے گزاریا۔ ایہہ میرے چاچو دا گھر اے جی۔ اگے سی جدوں ایتھے اسیں رہندے ہوندے سی، سارا ساڈا گھر جی اکٹھا ہوندا سی۔ اودوں ایتھے کچے کمرے ہوندے سی، بعد وچ ایہہ پکے بنائے سی جی۔ تے ایہہ ساری گارے نال، توڑی نال جی ایتھے لپائی ہوندی ہوندی سی۔ ایہہ انار دا درخت اے جی، ایہہ میرے چاچو نے لگایا سی۔ تے ایہدے انار وی جی اسیں بچپن وچ کھاندے ہوندے سی۔ تے ہن جیہڑے بچے میرے اوہ رہندے اپنے ماموں دے کول، تے فیر اوہ وی ایتھے کدے کدے آؤندے۔ آہ تالا ڈگ پیا نجم۔ آہ موٹر سائیکل کیہدی کھڑی؟ اوہ بھائی دی۔ ایہہ جی پنڈ کمرہ اے جی، بہت پرانا کمرہ اے جی۔ ایہہ دیکھو، اودوں ایداں پنڈاں دے وچ نا کمرے بنا کے تے پیٹیاں دے چھاڑ، پرچھتیاں دے چھاڑ بنا کے جی اتے رکھدے ہوندے سی۔ ایہہ لال پیڑھیاں ہیں۔ ایہہ چارپائیاں جیہڑیاں جی پئیاں نا، تسی دیکھ لو، ایہہ بہت پرانیاں چارپائیاں۔ ایہہ جی بیٹھک ہے، ایہدے وچ اسی بچپن وچ بیٹھدے ہوندے سی۔ میرے دوست، میرے چاچو نے بیٹھک بنائی سی جی، اللہ جنت نصیب کرے۔ تے ایہہ جی زید تے نجم، ایہہ میری یوٹیوب فیملی دسنا ہے جی کون نیں تے کی لگدے نیں میرے، کئیاں نوں تاں پتہ لگ گیا ہونا ماشاءاللہ۔ تے ایہہ جی چاچو میرے جا ڈاکٹر ہے سی تے اوہناں نوں فوت ہوئے نوں کم از کم 15 توں 18 سال ہو گئے۔ تے اوہناں دی الماری اوداں دی اوداں پئی گھر۔ اس دے وچ دراصل رہندے کوئی نہیں۔ میرے چاچو the family وی جیہڑی، اوہ وی جی ایتھے ہن نہیں رہندی۔ گھر اودوں ہی چنگے ہوندے آ کہ جدوں انسان وسدا ہووے، اودوں ہی گھر گھر ہوندے۔ جدوں انسان نہ وسدا ہووے، اودوں کوئی جیڈا وی چنگا گھر ہووے، اوہ ایداں ہی ہو جاندا۔ دیکھو جداں فرش خراب ہویا پیا، فرش ہوندا سی پکا۔ مہتاب، اوہنوں توں کمرے نوں تالا لا دے جی۔ اس گھر دے وچ جی اسی اپنے ہتھاں نال ریڑھی تے مٹی لے کے آؤندے ہوندے سی۔ جدوں جی ایہہ گھر بنیا سی نا، اسی جی ایہہ جدوں چاچو ساڈے، اسی چھوٹے چھوٹے ہوندے سی، جیویں جی ماشاءاللہ ایہہ نجم ہے، ایڈے ہوندے۔ ایہہ ماشاءاللہ جیہڑا گھر ہے سارا میرے جی، میرے چاچو دا، اللہ پاک اوہنوں جنت وچ جگہ دیوے۔ تے ہن جی اسی جانے آں تے انشاءاللہ ملاں گے گھر جا کے اپنے۔ واہ نی سکڑو واہ! لو جی، اسی گھرے الحمدللہ پہنچ آئے آں۔ دادی اپنے پوتیاں نوں مل رہی۔ لے، امی کول تاں تریا ہی نہیں سی جاندا تے ہن کداں ٹر پئے ہیں؟ کیوں امی؟ دادوا چلایا آئے کہ مارے، میں آئی ہاں۔ چلو، اللہ خیر کرے۔ چلو، چلو جی۔ ماشاءاللہ جی، گھرے پہنچے آں تے مقدس نوں، کی بنا رہی ہے؟ اچھا، اچھا، گوشت فرائی ہو رہیا ہے تے نال جی چاول فرائی ہو رہے، پک رہے چاول۔ کنی کو دیر ہے سالن چاولاں چ؟ بس تھوڑی دیر۔ پھر بھی ادھا گھنٹہ، 20 منٹ، ادھا گھنٹہ۔ چلو۔ میگی ہے نا، دم دم لا کے۔ دم دم۔ ہاں، لو جی، دادی پوتی آ رہے۔ میں کہیا دادا پوتی آ رہے، دادی پوتی۔ نیانیاں نوں LED لا کے دتی، میں کہیا اندر سکون کرو، اندر پکھے چ تے بہوو، ٹھنڈے ماحول۔ نہیں، جوس لینا ہے؟ آپ کھا لو۔ اچھا، کھیل کود رہے ہو؟ ہاں جی، بچے ماشاءاللہ جی ادھر کھیل کود رہے نیں، مہتاب تے زید، جنت تے نجم۔ توں کی کرن لگ؟ ایہہ کدے؟ مہتاب دے؟ میں کہیا فریش ہو۔ ہاں، اوہنوں نوا نوو، کھانا تیار ہو گیا؟ نوا نوو کے اوہناں نوں کھانا شانا دے، ہیں۔ مینوں وی دے دے نال۔ تسی وی نہیں کھادا ہونا مینوں لگدا۔ نہیں کھادا؟ چلو اکٹھے رل مل کے کھانے آں، برکت بنے گی۔ چاول اتے پین، میں کہیا چولہا بند کر دیاں؟ اوہ ایہناں نال پھپھا ہو جان بالکل۔ کپڑے استری کرن دے دوران توں بھل گئی ہو، چاول بھاویں اوداں ہی جی ہن پھپھا بن گیا ہن۔ اچھے بن گئے۔ واہ، کلا کلا دانا نظر آ رہیا جی، کوئی شک نہیں، بڑے اچھے بنے ہیں۔ بسم اللہ الرحمن، ماشاءاللہ۔ گڈ ہو گیا۔ چلو، نیانے ادھے نال ہے تے ادھے رہ گئے، یعنی کہ نجم نے نال ہے، زید نے، مہتاب تے زید رہ گئے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، سالن کھانا جی ساڈا بن گیا۔ تے اسی جی باہر لے کے آ چاول لیندے۔ ہاں، اسی جی ایتھے چٹائی پان لگے آں تے ایتھے جی سارے بیٹھ کے کھلی ہوا دے وچ کھاواں گے، کیونکہ موسم وی بڑا پیارا بن گیا، شام the time ہو گیا۔ تے بچیاں دے نال جی ایتھے بیٹھ کے کھاواں گے، امی، میں، مقدس، بچے، جنت گل، سارے۔ چٹائی تے میں پا تی تے بوتل پانی رکھ لے، نال چاول، سیویاں لیا نیانے واسطے۔ ہیں؟ او جنت ویکھ کی کردی پھردی۔ آ جنت دے کم ویکھ۔ او زید نجم دی او بیٹری جی لئی پھردی، توڑ دینی ایہنے۔ بس۔ سیویں وی لے آئی۔ نجم لا رہے، نال ہے نجم؟ نجم نال ہے کہ نہاندا پیا؟ ہاں، نجم جی ساڈا رہ گیا، اوہ نہا لیندا تے فیر بیٹھ کے کھانے آں جی۔ چلو جی، ایہنے سارے ویہڑے چ ہی پھرنا ہے، لے ڈولاں۔ ماسی دولا، امی کہندی ماسی دولا۔ لو جی، دسترخوان ساڈا لگ گیا۔ سلام لو۔ مہتاب، آ جا پت، کھانا کھا لے۔ چلو امی۔ چلو جی، ماشاءاللہ۔ مہتاب نوں جی بھکھ زیادہ لگی ہوئی سی، اس واسطے مہتاب نوں پہلے دے دتے۔ میں کہیا مہتاب کھاندی اے، فیر جی ہن نجم کھائے گا۔ زید۔ نجم دے وی پا دے، اوہ وی نال اے، اوہنے وی آ رہیا۔ کرو، کرو شروع تسی۔ بچیاں نوں جی بھکھ لگی اے تے میں کہیا جداں جداں آئی جاندے نیں بچے کھائی جان۔ امی تے جی دراصل گرے، امی نوں چوٹ کافی آ گئی، اس واسطے جی امی نوں چیئر دے دتی اے۔ چابی ایتھے ای ہونی اے۔ چلو جی، الحمدللہ اسی جی ہن چلے آں بچیاں نوں لے کے آئس کریم کھلان واسطے، تے آپ وی کھاواں گے نال۔ کی خیال اے؟ ہاں، کدھر گئی مہتاب؟ مہتاب کدھر گئی؟ چابی مینوں دے۔ آ تالا کھول پت، آ تالا کھول۔ کار اندر کرنے۔ چلو مقدس۔ ایہہ جی تالا سی، اک منٹ، ایدھروں جی اسی کنڈی لا دتی اے۔ ایہہ تالا اسی کھول لیا کیونکہ ساڈا تالا باہروں کھلدا نہیں، خراب ہو گیا۔ آ جا، چابی کتھے آ؟ ماشاءاللہ جی، ایہہ ساڈے شہر دے وچ جی اک نویں آئس کریم دی دکان بنی اے تے بچیاں نوں جی ایتھے لے کے آئے آں اور جگہ بڑی VIP اے۔ آ جاؤ، آ جاؤ، ایتھے کھڑ کے چلو اندر۔ چلو جی، چلو۔ ایہہ جی ماشاءاللہ فیملی ہال زبردست بنیا۔ چلو جی، چلو بیٹھو، اپنی اپنی سیٹاں من لو۔ تسی دونوں اودھر ہو جاؤ یا ایتھے بہہ جاؤ، ایہہ نا سیٹاں ایتھے بہہ جاؤ۔ ہاں، اسی نجم زید ایتھے نال نال تسی وی آ جاؤ، ایتھے میرے نال آ جاؤ۔ بیٹھ جاؤ، شاباش۔ ماشاءاللہ جی، ایتھے جی کاپیاں کتاباں وی ہیگیاں جنہاں تے کھانا شانا لکھیا ہوندا۔ ایدھر نیانے اپنا دیکھ رہے نیں تے ایہہ دونوں ایدھر اپنا دیکھ رہیاں۔ جیہڑا کہن گے اوہ ایہناں نوں کھلا دیاں۔ کیا کھانا ہے آپ لوگوں نے بھائی؟ کی کھانا؟ ڈیسائیڈ کرنا ہے۔ ڈیسائیڈ کرنا ہے؟ اچھا، کرو جی ڈیسائیڈ۔ لے جی، نیانے کہندے سی جی ایتھے بندہ کھل کے نہیں بہہ سکدا۔ اپنا اپنا گلاس چک لیا تسی؟ اوئے اودھر چلو، ایہہ ای گل اوتھے ای اے۔ اوہ نیانے کہندے اوتھے بہنا، اپنا اپنا گلاس چک لو۔ ایہہ جی کہندے جی کھلی جگہ تے بہنا۔ ماشاءاللہ جی، ایہہ آ نگٹس نیں، مینوں تاں ناں ای نہیں سی آؤندا، نیانے نے مینوں ناں دسیا۔ تے ایہہ انہاں دوواں بھراواں دا آ برگر، ایہہ کیہڑا چکن برگر اے؟ ہیں؟ جی۔ ایہنوں چکن برگر کہندے آ؟ بڑا برگر۔ زنگر برگر، اچھا۔ ایہنوں جی زنگر برگر کہندے نیں۔ ساریاں نوں پتہ پر مینوں نہیں سی پتہ۔ کافی چیزاں جی میں انہاں نیانیاں کولوں اپنے کول سکھ رہیا۔ لو جی، میں اپنے واسطے منگوائی سی آئس کریم، باقی سارے ایہہ چیزاں کھا رہے نیں۔ تے جیہڑی آئس کریم نا لسی بن گئی جی، آ دیکھو تھلے پانی۔ اینا وڈا برگر منگوایا اے مقدس، بندے دا منہ ای خراب ہو جاندا کھان لگیا۔ ہتھ صاف کیتے جا رہیا، منہ وی صاف کر لیا۔ تے بندہ چھوٹا منگا لوے، چھوٹا کھا لوے، ایداں دا برگر وڈا۔ چھوٹا ہوندا ای نہیں۔ ہوندا کیوں نہیں پت؟ میں ساری عمر چھوٹا ای کھادا ریڑھیاں والا۔ اوہ تاں ہوندا ای اے۔ لے۔ کھا لیا اندر۔ اے منہ، آ دیکھیں دند نہ ٹٹ جان۔ چباڑا ای نہ کھل جائے تیرا، جداں جڈا منہ کھولیا۔ اچھا، توں پوری کاٹی کر کھاں بھلا برگر نوں۔ کریں پوری کاٹی۔ لے، اینی نے چڑچڑیا طرح، منہ کھول، منہ کھول۔ چنگا بھلا عزت دار بندہ ہووے نا تے ایہہ برگر اگے آ جاوے تے بے عزت ہو جاندا۔